مکے مدینے دیا گلیاں جڑا کلام پڑھیا نا اج میں وہ تھوڑے سامنے پڑھن لگا تو مل کے پڑھنا ہے ساڈا سارے کا عقیدہ بھی ہے کی عقیدہ حدود طائر سے بھرا حضور جانتے ہیں جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں کہاں ہے شیم اللہ حضور جانتے ہیں تو دیکھ بندہ سن تھوڑا جا چبیا چبنا تو بنتا بھی نا یہ گل چبی نہ تو کہتے جی یہ جو آپ ہر چیز حضور سے جو آپ ہر چیز حضور سے جوڑ رہے ہیں نا یہ درست نہیں ہے یہ درست نہیں ہے میں آخیا جی تیری عطا سے خدایا حضور جانتے ہیں اور نجدیوں کا عقیدہ کہ وہ غیب دان نہیں یہ نجدیوں کا عقیدہ کہ وہ غیب دان نہیں صحابیوں کا عقیدہ حضور صحابیوں کا عقیدہ حضور اور اس لیے تو سنایا ہے ان کو پہلو میں یاد عرصے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کے سلسلے میں بیٹھے ہیں تو شاعر کیا کہتا ہے اسی لیے تو سنایا ہے ان کو پہلو میں کہ یار غار کا رتبہ کہ یار غار کا رتبہ کہ یار غار بلکہ کہ یار مزار کا رتبہ حضور آیا ہے کہ یار غار کا رتبہ حضور جانتے ہیں تیری عطا سے خدایا حضور جانتے ہیں جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں ہوں میں گل کر لگیا پکی تے سچی تے ایک گل ہوں پتہ نہیں کہندی سمجھ آوے کہندی چ نہ آوے لو جی آپ جڑا نا میں لا لینا مینوں بار بار اشارے ہو رہے ہیں پکی تے سچی گل کرنی ہے تے سنی تسی پہلے بھی ہے گل پکی تے سچی ہے شاہد بھائی قاری صاحب تسی ہن دیکھنا ہے سمجھدا کون کون ہے گل میں کی کرنی سارے یار نبی دے سونے پکی نے سچی گل جڑا نہیں بولیا نہ بولے جڑا بولے اپنی قسمت تے ناز کرے سارے یار نبی دے سونے چارے یار نبی دے سونے سارے یار نبی دے سونے پر کوئی نہیں اینا چاراں ورگا سارے یار نبی دے سونے پر کوئی نہیں اینا چاراں ورگا نہ اس ترتیب پیدا کیتا اے نہ جان نثارا ورگا اللہ اکبر نہ اس ترتیب پیدا کیتا اے نہ جان نثارا ورگا
اتنے اس شعر کو آپ مکمل نہیں کرتے، گل اتنے کلیئر کرنے ہیں۔ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ایک کیڑی ہستی نے، یہ وہ ہستی نے کہ دنیا کے اندر بھی پیارے آقا علیہ السلام کے ساتھی نے، غار دے وچ بھی ساتھی نے تے مزار دے وچ بھی ساتھی، اور کریم آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت والے دن ایک ہاتھ وچ صدیق اکبر دا ہاتھ سی تے ایک ہاتھ وچ عمر فاروق اعظم دا ہاتھ سی، تے فرمایا اے صدیق عمر کل قیامت والے دن اسی ایویں ہی اٹھاں گے۔ اللہ اکبر، تے سارے یار نبی دے سونے پر کوئی نہیں ہے نا چارہ ورگا۔ چارہ کو آپ ایک دا ذکر کر رہے ہیں۔ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ غار ہرا جڑی ہے نا، غار ہرا دا فاصلہ اتنا زیادہ ہے کہ اگر تندرست بندہ چڑھے نا تقریباً 3 تو 4 واری تے بہ جاندا ہوئے گا ساہ لین واسطے، ایویں جی 3 تو 4 مرتبہ بیٹھ جاندا ہوئے گا سانس لین واسطے۔ اور کہندے نے جڑی غار سور ہے نا، یہ غار ہرا تو بھی اچھی، غار ہرا تو بھی اچھی، تے غار سور ہجرت دی رات سی تے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے پیارے آقا علیہ السلام کو اپنے کندھیاں تے بٹھایا، کندھیاں تے بٹھایا، کندھیاں تے بٹھا کے کدی سجے پیر نو بوسا دیندے نے، کدی کھبے پیر نو بوسا دیندے نے، کدی سجے پیر نو بوسا دیندے نے، کدی کھبے پیر نو بوسا دیندے نے، سفر طے کردے جاندے نے۔ عقل والے نے سوال چکیا کہ یار اینی بلندی کہ اینی بلندی تے کیویں چلے گئے، اینی بلندی تے کیویں چلے گئے؟ تے پھر عاشق نے پتہ کیا آکھیا، جانے جان والا یا جان والا، جانے جان والا یا جان والا۔ پھر 3 دن تے 3 راتاں، ایویں 3 دن تے 3 راتاں پیارے آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا چہرہ سی کہ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی گود سی۔ ہائے ہائے ہائے، صدیق اکبر دی گود ہے تے سرکار علیہ السلام دا چہرہ ہے تے صدیق اکبر ویکھی جا رہے نے، ویکھی جا رہے نے، ویکھی جا رہے نے۔ تے عاشق نے پتہ کی لکھا، فرمایا اے تن میرا تے چشمہ ہوئے۔ اے جڑا شعر لکھیا ہے نا، اے واقعہ لکھیا ہے، شاعر نے جڑا شعر لکھیا ہے نا، او منظر نو لکھنا نا مد نظر آکے، اے تن میرا تے چشمہ ہوئے تے میں مرشد ویکھ نہ رجا۔ ہائے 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 ہائے، اتنا ڈٹھیا میں صبر نہ آوے تے میں ہور کتے ول بجا۔ اللہ اکبر، صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ہستی نے 3 دن تے 3 راتاں مسلسل پیارے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا دیدار کردے رہے۔ اور اے وہ ہستی نے کہ پیارے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ظاہری حیاتی دے اندر طیب زندگی دے اندر، پاک زندگی دے اندر جدو دنیا تے تشریف فرما سن پیارے آقا علیہ السلام، ظاہری طور تے یہ ہستی نے جنہ نے کریم آقا علیہ السلام دی موجودگی دے اندر مصلے تے کھڑے ہو کے نماز پڑھائی۔ اے ہستی نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، کریم آقا علیہ السلام نے فرمایا کہ جس قوم دے وچ صدیق اکبر موجود ہون، کسی کا حق نہیں بنتا مسلے تے انہاں دی جگہ تے کوئی اور کھلو جائے۔ صدیق اکبر وہ ہستی نے، اسی کہنا نا دمادم مست کلندر، اے دیکھو اسی سننے نہیں ہاں علی دا پہلا نمبر دمادم مست کلندر، علی دا پہلا نمبر سننے ہیں دمادم مست کلندر۔ اصل دے وچ پتہ کی ہے، دمادم مست کلندر صدیق دا پہلا نمبر، دمادم مست کلندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تمام انبیاء تو بعد، اور وہ فرشتے جڑے رسول نے انہاں تو بعد سب تو افضل تے اعلی ہستی جنہوں سنی کہندے نے، انہاں دا نام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ ٹھیک ہے، اے ساڈا عقیدہ سچا تے سچا عقیدہ ہے۔ جڑے کہندے نا دمادم مست کلندر علی دا پہلا نمبر، ساڈا انہاں تعلق ہی کوئی نہیں ہے، ساڈا انہاں کوئی تعلق نہیں۔ دمادم مست کلندر صدیق دا، عمر دا، عثمان دا تے علی دا مرتبے کریم آقا صلی اللہ تعالی وسلم نے صحابہ کرام دے اندر آپ عطا فرمائے نے۔
اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں اس بندے کو سزا دیاں گا جیڑا مینوں عمر فاروق اعظم تو حضرت صدیق اکبر تو افضل کہندا ہو. اے الفاظ موجود نے غالباً ابن ماجہ دے اندر موجود ہے کہ جیڑا بندہ مینوں حضرت علی فرماندے نے جن نے مینوں صدیق اکبر تے حضرت عمر فاروق اعظم انہاں تو افضل کیتا میں انہاں نوں سزا دیاں گا. جدوں اپنے منہ فرما رہا ہے اللہ اکبر. تے گزارش ہے چونکہ ٹائم ساڈے کول بالکل قلیل ہے, گزارش ہے کہ ایسے لوگوں تو بچو جڑے ساڈے عقیدے خراب کر رہے ہیں, جڑے ساڈے عقیدے خراب کر رہے ہیں. پہلے علیہ السلام تشریف فرما سن تے صحابہ کرام بھی بیٹھے سن, تو بڑی توجہ طلب گل ہے, صحابہ کرام بھی بیٹھے سن تے کی ہویا اچانک ایک بندہ آیا تے اون دی لت چوں خون نکلدا پیا سی. اون دی لت چوں بولو ذرا, اون دی لت چوں خون نکل رہا سی. پیارے آقا علیہ السلام نے پوچھا کہ کی ہویا ہے, مفہوماً عرض کر رہے ہیں کی ہویا ہے. عرض کرتا ہے حضور فلانی جگہ تے نا کتی ہے, کتی نے چک وڑ لیا. پیارے آقا علیہ السلام نے فرمایا بیٹھ جاؤ. تھوڑی دیر بعد دوسرا بندہ پھر آیا, عظیم صاحب بھی آ گیا. تھوڑی دیر بعد دوسرا بندہ پھر آیا, اچھا اون دی لت چوں بھی خون نکل رہا سی, اون دی لت چوں بھی خون نکل رہا سی. پیارے آقا علیہ السلام نے پوچھا تینوں کی ہویا؟ عرض کی حضور فلان جگہ تے کتی ہے انہیں چک وڈیا. پیارے آقا علیہ السلام نے صحابہ کرام نے فرمایا صحابہ چلاؤ اس کتی نو سزا دئیے, اس کتی نو سزا دئیے. جدو پیارے آقا علیہ السلام گئے, ہن لجپال آقا تے آقا ہے نا, اللہ اکبر. وہ سمجھتے ہیں بولیاں سب کی, وہ سمجھتے ہیں وہ جانتے ہیں بولیاں سب کی, اللہ اکبر. کتی کو جدو پوچھا تے کتی نے پتہ کی عرض کیتا, یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اے جڑے دوویں بندے سی نا اے صدیق و عمر دے بارے بکواس کردے سی, میں تاں انہاں نوں پائی ہاں. حضرت ابو بکر صدیق دے بارے تے حضرت عمر فاروق اعظم انہاں نوں کہندے نے شیخین کریمین. کی کہندے نے اے شیخین کریمین دے بارے بکواس کردے سی, انہاں نوں تاں میں سزا دتی. یہ تو ثابت کی ہویا کہ جانوراں نوں بھی پتہ ہے کہ انہاں دی عظمت کی ہے, انہاں دا رتبہ کی ہے. انسان عقل دے گھوڑے دوڑاندا ہے نا. اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کیسی ہستی نے, جدوں ابتداء اسلام دا وقت سی نا, شروع دا وقت سی, تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدوں 38 مسلمان ہوئے سی, 38 لوگ مسلمان ہوئے سی. کنے لوگ اب بولو تو صحیح, 38 کہہ رہے ہوں, 38 بھی سمجھ نہیں آنی, 38 مسلمان ہوئے نا. تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار علیہ السلام دی بارگاہ چ عرض کیتا, یا رسول اللہ صلی اللہ تعالی وسلم ہن اینے مسلمان ہو گئے نے, ہن تک کیونکہ کریم آقا علیہ السلام نے فرمایا سی کہ تسی جڑا نا اپنا جڑا ایمان ہے نا انہوں چھپا کے رکھنا ہے, مخفی رکھنا ہے, لوگوں کو دسنا نہیں, اظہار نہیں کرنا, کیونکہ جڑے کفار سے وہ تکلیف پہنچا دے سن. تے صدیق اکبر رضی اللہ تعالی نے عرض کیتا, یا رسول اللہ ہم سانو جڑا نا اجازت دیو کہ اسی جڑا نا علل اعلان دین دی دعوت دئیے تے اسی نماز پڑھیے, اسی علل اعلان جڑا نا سارا معاملہ کریے. پیارے آقا علیہ السلام نے منع فرمایا, لیکن صدیق اکبر نے بیٹا توجہ ہے چپ بات نہیں کرنی یار, اب دیکھو سارا ہوں گل چلتی جڑا پھر اگے پیچھے نکل جاتی. صدیق اکبر رضی اللہ عنہ نے اصرار کیتا تے پیارے آقا علیہ السلام نے اجازت دے دیتی. جدو کریم آقا علیہ السلام نے اجازت دیتی تے علل اعلان جدو حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے خطبہ دینا شروع کیتا نا, تے چونکہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے انہاں دی ایک حیبت سی, ایک جلال سی, لیکن اس کے باوجود کفار جڑے سن, جڑے مشرکین سن, وہ حملہ کرنے سے اتر آئے اور معاذ اللہ استغفر اللہ اتنی تکلیف پہنچائی کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کا جڑا چہرہ مبارک سی سارا لہو لہان ہو گیا. ہن عشق ویکھو کیسا عشق سرکار علیہ السلام دا, بے ہوش ہو گئے. آپ دے جڑے قبیلے والے جنہوں پتہ چلیا وہ آپ نو چوک کے لے گئے, چوک کے لے گیا تے وہ کہہ یہ رہا سی کہ سانو انج لگ رہا سی کہ صدیق اکبر جڑا نا بچے ہی کونے, حالت یہ ہو گئی سی. لیکن قربان جاؤ کریم آقا علیہ السلام نے عشق کیویں دا سی صدیق اکبر رضی اللہ عنہ, ایسے بولے نا عاشق اکبر, وڈے عاشق. عشق دی اذان دا جڑا نا, عشق دی نماز دے مؤذن دا نام حضرت بلال حبشی ہے.
عشق دی نماز دے مؤذن دا نام حضرت بلال حبشی ہے تے عشق دی نماز دے امام دا نام حضرت صدیق اکبر ہے. ہاں جی بے ہوش ہو گئے جدو ہوش آئی ہن قربان جاؤ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ذات تو جویں ہی ہوش آئی تو سب تو پہلے زبان دے پتہ ہی کی سی کہ میرے آقا کا کی حال ہے. اللہ اکبر میرے آقا کا کی حال ہے. اور پھر عاشق نے کہا کہ نا کرو تیرے نام پہ جہاں فدا نہ بس ایک جہاں دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کرو کیا کروڑوں جہاں نہیں. اللہ اکبر ہوش آئی خود آپ دی حالت بگڑی ہوئی ہے آپ دی حالت بگڑی ہے لیکن جنہیں آنکھ کھلی ہوش آئی دیکھا میرے آقا کا کیا کرو تیرے نام پہ جہاں فدا نہ بس ایک جہاں دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کرو کیا کروڑوں جہاں نہیں. اور صدیق اکبر وہ ہستی نے جڑے اپنے گھر دا سارا مال ہی پیارے آقا علیہ السلام دی بارگاہ چ لے آندے سارا مال. بڑا مشہور واقعہ کردار سنیا ہونا کریم آقا علیہ السلام جی مال غنیمت کا اعلان کیتا نا کیا صحابہ لے کے آؤ مال غنیمت دین اسلام نو ضرورت ہے. صحابہ کرام لے کے آندے پیارے آقا علیہ السلام فرما دے کی لے کے آیا کی لے کے آیا کی لے کے آیا سارا وہ کی لے کے آئے جی کی لے کے آئے جی. لیکن جدو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہوئے تو پھر یہ نہیں فرمایا کی لے کے آئے فرمایا کی چھڑ کے آئے کی چھڑ کے آئے جی. عرض کردے نے میرے واسطے میرا اللہ تے اس دا رسول ہی کافی. تو ڈاکٹر اقبال نے کیا سی نا پروانے کو چراغ بلبل کو پھول بس پروانے کو چراغ بلبل کو پھول بس صدیق کے لیے خدا کا رسول بس. اللہ اکبر. حضرت صدیق اکبر جدو کریم آقا علیہ السلام دی بارگاہ چاہے تے ٹاٹ دا لباس پا کے آئے ٹاٹ دا لباس گوری دا لباس پا کے آئے. اللہ اکبر. تے گھر دیاں جڑیاں دیواراں سی نا کچیاں جدو کچیاں دیواراں پنڈاں تھاواں دے وچ تے عورتاں جڑیاں سوئیاں نا سوئیاں او دیواراں دے وچ لا دیندیاں سی محفوظ کرنے واسطے دیواراں چ لا دیندیاں سی. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدو سارا سامان لے لیا تے پھر دیواراں لاتھ بھی مار دے کہ کتے کوئی سوئی تو نہیں بچ گئی کتے کوئی سوئی تو نہیں بچی. وہ عاشق نے کیا نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت اور سب کچھ نثار کیتا چھڈی ایک سوئی بھی نہیں سب کچھ نثار کیتا چھڈی ایک سوئی بھی نہیں اسلام نو پئی جدوں ضرورت صدیق دی اسلام نو پئی جدوں ضرورت صدیق دی. ایویں اپنے آپ کو پیش کیتا سرکار نے سلام دی بارگاہ حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دا ادھا مال لے کے آندے نے تے پتہ کی عرض کردے نے خیال کردے نے بھی اج میں صدیق اکبر تو اگے نکل جاواں گا کیونکہ صحابہ کرام آپس دے وچ نا نیکیاں وچ مقابلہ کردے سی. دنیاوی تمے انہاں نہیں سی ہوندے زمین دے جھگڑے نہیں سی ہوندے لالچ نہیں سی ہوندے لوگاں دا حق نہیں سی کھاندے کسی دا حق نہیں سی کھاندے غریب دا حق کھا کے جانا کدھر کدی بھی نہیں سوال ہی نہیں پیدا ہوندا. انہاں نوں لالچ کس چیز دا ہوندا سی نیکیاں دا نیکیاں دے حریص ہوندے سن. عرض کردے نے کہ اج میں جڑا نا حضرت ابو بکر صدیق تو اگے لنگ جاواں اج وینا صدیق اکبر کیویں اگے لنگدے نے گھر دا ادھا مال لے کے آئے تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ گھر دا سارا مال ہی لے آئے تے پھر عمر فاروق اعظم پتہ کی آندے جو مرضی ہو جاوے صدیق تو اگے کوئی نہیں لنگ سکتا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تو اگے کوئی نہیں لنگ سکتا. اور جڑا ٹار دا لباس پا کے آئے سی نا ٹار دا لباس جدو پا کے حاضر ہوئے تے ادو ہی جبریل امین حاضر ہو گئے تے جبریل امین دا جڑا لباس سی وہ بھی ٹار دا لباس سی
जबरील अमीन का केड़ा लिबास सी? टाट दा बोरी का लिबास सी। ते करीम आका अलैहि सलाम ने फरमाया जबरील है की पा के आए हो? अर्ज की या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जरा अर्श ते नजर ते मारो ना, जरा अर्श ते नजर मारो, जिन्ने फरिश्ते ने सारे ने टाट का लिबास पाया। अल्लाह ताला ने अदा नहीं पसंद आई हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला ने दी। अल्लाह ताला ने फरमाया फरिश्ते सारे फरिश्ते टाट का लिबास पहन, सारे ने टाट का लिबास पहन लिया और जबरील अमीन हाजिर है ना, ते हाजिर होकर अर्ज पता की करते हैं या रसूलल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम अल्लाह पाक फरमा रहा है, अल्लाह पाक फरमा रहा है की फरमा रहा है? असी लोग जो ना असी लोग चाहते हैं रब साडे तो राजी होवे, चाहते हैं कि नहीं? सारी दुनिया कहती रब साडे तो राजी होवे, या अल्लाह साडे तो राजी हो जा, या अल्लाह साडे तो राजी हो जा, या अल्लाह पाक साडे तो राजी हो जा, अपनी रजा वाले काम करने की तौफीक अता फरमा। लेकिन जिब्रील अमीन आके अर्ज करते हैं कि अल्लाह पाक फरमा रहा है या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अबू बकर सिद्दीक को पूछो क्या है मेरे ते राजी? अल्लाहु अकबर, अल्लाह पूछ रहा है सिद्दीक अकबर रज़ी अल्लाह ताला अन्हु क्या सिद्दीक है अबू बकर सिद्दीक क्या तू मेरे ते राजी है? जो करीम आका अलैहि सलाम ने हज़रत अबू बकर सिद्दीक को फरमाया ना कि अल्लाह पाक फरमा रहा है अबू बकर तू मेरे ते राजी? तो सिद्दीक अकबर ज़ारो कितार रोना शुरू हो गए। अर्ज कर देने या अल्लाह पाक मैं कौन हूं ना, मैं कौन हूं ना, मैं पहले भी तेरे ते राजी सा, मैं हुण भी तेरे ते राजी हाँ, तो मैं आंदा भी तेरे ते राजी रहां। इस हालत दे विच ही सिद्दीक अकबर रज़ी अल्लाह ताला अन्हु दी रज़ा वेखो ते अज असीं गौर करिए साडा किरदार की है। असीं उन्हां दी जिंदगी पढ़ी, उन्होंने अपनी जिंदगी किस तरह बसर की, किस तरह इबादत और रियाजत की। दुनिया दे अंदर पूरी दुनिया दे अंदर सब तो बढ़ के कामल ईमान वाले जेड़े है उन्होंने हजरत अबू बकर सिद्दीक कहते हैं। हाँ जी हाँ बिल्कुल, करीम आका अलैहि सलाम की बारगाह च हाजिर होंगे रोजाना सिद्दीक अकबर रज़ी अल्लाह ताला रोजाना हाजिर होंगे और रोजाना हाजिर होके अर्ज करते या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ईमान का एक दर्जा दसो। की अर्ज करते ईमान का एक दर्जा दसो। प्यारे आका अलैहि सलाम ईमान का एक दर्जा इरशाद फरमा दे, सिद्दीक अकबर चले जाते, अगले दिन फिर आ जाते, फिर अर्ज करते ईमान का एक दर्जा दसो, फिर आते रोजाना करीम आका अलैहि सलाम की या रसूलल्लाह ईमान का एक दर्जा दसो। करते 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 एक वक्त ऐसा आया करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सुन लो तुहाडे विचों सब तो वध के जेड़े कामल ईमान वाले ने हजरत सिद्दीक अकबर रज़ी अल्लाह